آئے ہیں جی پولنگ ایجنٹ پاکستان مسلم لیگ نون، با ادب، با ملاحظہ، ہوشیار رانا محمد تنویر تشریف لے آئے ہیں۔ زندہ باد۔ نون لیگ دے ووٹر آ گئے بھائی۔ غصہ ہی نہ کرا جائے کبھی۔ الیکشن دا رزلٹ تے ساڈے واسطے نا عید دا چند بن گیا۔ مغرب دی نماز پڑھ کے آ گئے آں، پر ہجے تک رزلٹ اناؤنس نہیں ہویا ہیگا۔ امید تے سانوں ایہی اے وی ایہہ جیہڑا ہیگا نا رزلٹ الیکشن دا اس واری پاکستان واسطے نا اک نویں صبح دا آغاز ہوئے گا۔ ایتھوں رزلٹ آئے گا، فیر پتہ لگے گا۔ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ اج ہے 8 فروری، اج ہے الیکشن دا دن۔ ساڈی تے ایہہ دعا وا اج دا دن جیہڑا نا بڑا خوشگوار لنگھے ہر کسے واسطے، کوئی ناخوشگوار واقعہ پیش نہ آوے، جیہدی وجہ توں ساڈی جگ تے جگ ہنسائی ہووے یا سانوں نہ دکھ جھلنے پین۔ باقی رب نا سانوں کوئی اچھا حکمران دوے جیہڑا ساڈے ملک نوں نا سنبھال لوے۔ ساڈے ملک دے حالات تہاڈے سامنے ہی آ، خاص کر معیشت دے حالات جیہڑے آ، تے اس توں بعد دہشت گردی جیہڑی اوہ وی سر چکدی پئی اے دوبارہ، اوہ وی جیہڑی نا کنٹرول کرنی آ۔ ولاگ تے ساڈا کل نوں آئے گا جدوں الیکشن ہو چکیا ہونا، پر فیر وی سانوں نا اک دوجے دے نال نا بھائی چارے نال تے نرم مزاجی نال رہنا چاہیدا۔ اسیں نا بہت زیادہ نا پرجوش ہو جاندے آں اپنے جیہڑے لیڈر آ یا اپنی جیہڑی جماعت اوہنوں لے کے، تے دوجے نوں نا اسیں برا بھلا کہندے آں۔ جدوں اسیں دوجے نوں برا بھلا کہواں گے نا، ظاہری گل آ اگے فیر اوہ وی سانوں کہے گا۔ تے اس واسطے نا تھوڑا جیہڑا نا خوش اخلاقی دا مظاہرہ کرنا چاہیدا۔ سویرے سویرے۔ ڈیوٹی تے چھڈ کے فرار نوں۔ اچھا۔ ہاں۔ اچھا، اوہ سچ گیا 11 چک چ ہے نا، ڈیوٹی لگی اوتھے۔ 11۔ ہور پوزیشن کداں؟ انشاءاللہ زبردست۔ اللہ خیر۔ شام نوں خوشخبری ہوئے گی۔ اللہ خیر کرے۔ ہور ٹھیک ٹھاک؟ زبردست۔ اسیں واپس آندے پئے سی تے ماما ساڈا آندا پیا سیگا اپنے وڈے بھائی نوں چھڈ کے، وڈے مامے نوں چھڈ کے ڈیوٹی تے گیا اوہ۔ آئے ہیں جی پولنگ ایجنٹ پاکستان مسلم لیگ نون، با ادب، با ملاحظہ، ہوشیار رانا محمد تنویر تشریف لے آئے ہیں۔ زندہ باد۔ حلقہ PP 88 تے NA 89، 90 ہے۔ ہاں۔ رانا صاحب، رانا صاحب، ناراضگی نہیں، ناراضگی نہیں۔ آپاں بھرا ہی آں، آپاں ایتھے ہی رہنا مڑ کے۔ ہاں جی۔ ایتھے کوئی نہیں رہنا ہے۔ فون لا دے۔ رانا صاحب۔ بند کر رکھ۔ تیرا فون کوئی نہیں چکنا کسے نے وی۔ ہیلو۔ چک لیا ہووے۔ آیا، آیا، ایجنٹ منگدے پئے۔ رانا صاحب، انشاءاللہ۔ صاحب، تنویر صاحب دے نال آؤ ادھر، ایتھے آؤ نال۔ اچھا، نال آؤ جی، نال آؤ جی۔ رانا، اسیں اپنے رانے نوں جدا نہیں کر سکدے۔ جدا نہیں کر سکدے۔ ٹھیک ہے نا؟ ہاں، نہیں ہے۔ ٹھیک ہے رانا۔ رانا ناراض نہیں ہونا، اچھا؟ ہاں۔ بینر لانا؟ ہاں۔ علی حیدر نون۔ Authority letter? Authority letter. کیہڑا وا اوہ اپنا ایجنٹ؟ اپنا ایجنٹ اک میں وہندا پیا واں، اک سنی؟ اک میں، اک سنی تے اک راحیل۔ ہاں جی، راحیل بھائی۔ صحیح۔ اوہ بلاؤ یار اوہنوں۔ اوہ 7.5 ہوندے کول۔ ووٹ اپنی جگہ تے، تے بھائی چارہ اپنی جگہ تے۔ ہاں جی۔ آ جا، آؤ۔ قاری صاحب وی آ گئے۔ قاری صاحب، کتھے لانا؟ نہ، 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 نہ۔ اس طرح کسے نال کوئی تلخ کلامی نہیں کرنی۔ ہاں۔ یار، ایہہ اج غلط گل نہیں کرنی۔ اپنی مرضی نال وہ ہر ووٹ۔ کسے نال کوئی تلخ کلامی نہیں۔ ہاں، اج دا کم آ تے مڑ کے اسیں ہاں، صحیح گل اے۔ مڑ کے 5 سال ایتھے ہی رہنا فیر۔ فیر مڑ کے ایہہ نمبر آنا۔ پہلی پرچی بنا رؤف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوہ کڈھ، لسٹ کڈھ بھائی، لسٹ کڈھ۔ پولنگ سٹیشن تے ایتھے تسیں ناں لکھ، رکی اعظم لکھ۔ یار، جیہڑا نام لسٹ لکھیا، اوہ لکھو نام۔ اوہی نا۔ ہاں۔ اور لیاؤ۔ انصر بھائی، تہاڈے انتظار چ کھڑے آں اسیں۔ تہاڈا اتھارٹی لیٹر، ایہہ تہاڈے بیج، بیج اپنا لا لئیں اک جیبی تے، ہیں؟ ہاں، ٹھیک آ۔ لا لا، ہنے لا لا ایتھے کھلو کے۔ ایہہ تینوں اندر نہ وڑن دین فیر۔ کی کراں؟ بس صحیح۔ نہیں، لے جا نال، لوڑ پے سکدے ایتھے، کوئی پھڑ ہی سکدا۔ لازمی اندر نام؟ ہاں، ہاں۔ چادر کدھر لپیٹ کے آ گیا توں؟ میں اندر چلے جاواں؟ بسترا بسترا لے کے آنا سی نال۔ میں ہنے اندر چلے جاواں دستی؟ ہاں، جا بس توں، باقی چلے گئے ہوئے آ۔ ہاں۔ نون لیگ دے ووٹر آ گئے بھائی۔ غصہ ہی نہ کرا جائے کبھی۔ مٹھو بول رہے تیرے چلدی شامی دے لتر ہاتھ چوں میرے دے، میرے دے اتر میں لواواں کش۔ پتہ نہیں کہڑا رستے میں نمبر نہیں نہ مل رہے۔ چلے تے پھر گیا۔ گڈی ہو۔ گلے چ لگا۔ پیو ریکارڈ خراب کرو۔ ہاں، کالے ووٹ پاسی۔ ہاں۔ کس تے پایا؟ ہاں؟ سکول پا، دکھا، ووٹ دکھا۔ 50 روپے۔ بھائی یار، باتھ روم بیٹھک دا اے، استعمال کیتا نہیں سی۔ P T I. 50 روپے؟ ہاں۔ نہیں، میں صرف گیا تاں آیا۔ بھائی یار، اندر چلا گیا نا بس توں۔ اندر چلا گیا نا، جو مرضی کردا رہ، سانوں کوئی نہیں اندر آن۔ وڈا چھوٹا برابر آ۔ اچھا۔ دوبارہ فیر۔ لیڈر نیں کئی ایتھے کلاکار نیں، اندر نیں کئی تے بھگوڑے باہر نیں۔ کئی اوہ نیں جنہاں توں وی توں یوز نہیں ہویا، کئی نویں بنے ویری مونہوں بولے یار نیں۔ ایم کس دا تے کیہدی کدوں گیم ہو جو، فائدہ کس دا تے ہور کوئی بلیم ہو جو۔ کئی شوٹر تاں تیرے پچھے ایسے گلوں نیں، گولی سدھو دے جے ماری۔ ووٹ اسیں اپنا پا آئے آں تے ہن آئے آں گھر تے ایتھوں بنوا کے لے کے جاندے آں چاہ، جیہڑے باہر ساڈا کیمپ نہیں لگیا ہے، جیہڑے اوتھے منڈے شنڈے بیٹھے نیں اوہناں نوں پلاؤن واسطے۔ ہن سانوں ہیگا رزلٹ دا انتظار، رزلٹ آوے تے فیر پتہ لگے گا کی بندا وا۔ چاہ۔ او بھائی، توڑ جاؤ، توڑ جاؤ۔ اوئے آدم، اک منٹ۔ آدم، ارے آئیے۔ ٹک ٹاکر صاحب، تیری ویڈیو آئی نہیں بھین۔ اکاؤنٹ وارننگ تے، اکاؤنٹ وارننگ تے۔ کل میں ویکھیا۔ وارننگ تے۔ اپنے آپ ہی کٹ لے گا آپ ہی۔ ووٹ دا کچھ پایا۔ پورے 5 وج گئے تے پولنگ دا جیہڑا ٹائم آ نا، اوہ مک گیا وا۔ دوویں پارٹیاں ہن وکھرے وکھرے اپنے اپنے کیمپاں چ بیٹھے آ، الیکشن دے رزلٹ دا انتظار کردے نیں۔ ہن دیکھو رزلٹ آندا نا، فیر تہاڈے نال شیئر کردے آں۔ چلدے آں پہلاں جا کے نا، اونی دیر عصر دی نماز پڑھ آئیے، نال دعا شعا کردے آں تے آ کے فیر سندے آں رزلٹ کی بندا اے۔ تقریباً ساڈے کول ووٹ اینے زیادہ نہیں ہوندے نا، گھنٹہ ڈیڑھ ہی لگے گا تے رزلٹ جیہڑا نا اوہ اناؤنس ہو جائے گا۔ اک پارٹی اوہ بیٹھی پرے تے اک پارٹی آ بیٹھی اے۔ الیکشن دا رزلٹ تے ساڈے واسطے نا عید دا چند بن گیا۔ مغرب دی نماز پڑھ کے آ گئے آں، پر ہجے تک رزلٹ اناؤنس نہیں ہویا ہیگا۔ امید تے سانوں ایہی اے وی ایہہ جیہڑا ہیگا نا رزلٹ الیکشن دا، اس واری پاکستان واسطے نا اک نویں صبح دا آغاز ہوئے گا۔ ایتھوں رزلٹ آئے گا، فیر پتہ لگے گا اگے تاریک رات شروع ہوندی اے یا نویں صبح دا آغاز ہوندا وا۔ عوام کھڑی اے ساری ہجے رزلٹ دے انتظار دے وچ۔ آندا تاں کچھ وی نہیں پیا اے۔ بتھیرا کچھ آندا پیا۔ دیکھن والے دیکھ لیندے، تسیں نہ دیکھو۔ 8:30 ہو گئے پر نا رزلٹ ہجے تک کوئی نہیں آیا ہیگا۔ حالانکہ ساڈے توں جیہڑے وڈے وڈے پولنگ سٹیشن آ، اوہناں دے رزلٹ وی آ گئے آ، پر اسیں ہجے تک نا دیکھدے بیٹھے وی کی بنے گا۔ پاکستان تحریک انصاف۔ وعلیکم السلام جی۔ ہاں جی، کوئی نہیں آیا ہجے۔ 18 سنا دو۔ 18 چوں۔ 18 تے بہت چنگے نکلے۔ 15 عمیر نیازی، 395 دی لیڈ۔ جتے تے ہے نا، پیچھے نال آ رہے ہیں یار۔ اچھا، ہار کے چنگے رہ گئے تسیں۔ اوہ کہاں جانا؟ ہاں۔ مٹھو نوں کی ہویا وا؟ اگے وی آنے آ فیصلے۔ ہاں۔ چس بن گئی، چس۔ لو جی، 4.5 گھنٹے توں بعد جا کے نا رزلٹ آ گیا تے سارا امیداں دا پانی پھر گیا، اوہ وی مخالفین تے۔ اسیں ماشاءاللہ دوویں سیٹاں جیہڑیاں نا تقریباً 140-40 ووٹ توں نا اسیں جت لئیاں۔ پہلی واری ہویا وی پنڈ دے وچ نا ساڈے نون لیگ جیہڑی اوہ ہاری آ تے کوئی دوجی پارٹی ہور جتی آ، اوہ وی پی ٹی I. باقی پنڈ والے منڈے شنڈے تے لگے ہوئے گلیاں وچ ہلڑبازی کرن، اپنے نعرے شعرے لاندے پئے، ڈھول والا سدیا ہویا، ڈھول وجان لگے ہوئے آ۔ اسیں تے آ گئے گھر تے ساڈے موبائل دی اصل چ نا بیٹری لو ہو گئی سی، جیہدی وجہ توں نا اسیں فیر گھر واپس آ گئے۔ ساڈا ولاگ شلاگ اگے بننا کوئی نئیں سیگا۔ میں کہیا ہن آپاں نا آرام نال گھر جاندے آں، نالے اوداں وی نا رات دے 10 وجے کھڑے آ تے اپنا کردے آں آرام۔ پورا دن جیہڑا نا ساڈا ایداں مصروف ہی لنگھیا الیکشن دے وچ ہی۔ باقی جیہڑا ملک دا رزلٹ آئے گا سارا، اوہ تے تہاڈے سامنے آ ہی جانا وا، اوہ تے ہر بندے نے دیکھ لینا وا۔ تے امید آ وی نا اوتھے وی کوئی نا اچھا فیصلہ ہوئے گا۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ اسیں اج بہت خوش آں۔ پنڈ دے وچ نا بہت ساڈی نا ایہہ وڈی جت آ ایہہ والی۔ 2013 دے الیکشن تک نا اسیں نون لیگ نوں ووٹ دیندے آئے آں، پر 2018 دے الیکشن توں نا اسیں فیر پی ٹی I نوں ووٹ دینے شروع کیتے آ۔ تے دوجا الیکشن آ، پچھلا الیکشن جیہڑا سی نا، اوہ تقریباً سیم سیم رہ گیا سی۔ اتلی سیٹ جیہڑی سی اوہ نون لیگ جت گئی ساڈے کول، تے تھلویں سیٹ جیہڑی پی ٹی I نے جت لئی سی۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ امید ہے تہانوں چنگا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔